پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ دنیا دا ہر مذہب اتحاد اتفاق اور انساناں دے نال پیار و محبت دی تعلیم دیندا ہے۔ ہر مذہب سن مقصد حیات خدمت خلق اور دوے نال ہمدردی کو قرار دیتا ہے، چاہے وہ کسی ذات برادری یا دین نال تعلق رکھتے ہون۔ لیکن بدقسمتی نال بھارت وچ ایک ایجی ہندو انتہا پسند حکومت عوام دے سراں تے مسلط ہے، جڑی کسی غیر ہندو دے وجود کو بھارت بھی تسلیم کرنا واسطے تیار نہیں ہے۔ بھارت وچ مسلماناں دا قافیہ حیات تنگ کر دیتا گیا ہے۔ ہندوستان وچ مسلماناں دی جان مال عزت و آبرو اور مذہب غیر محفوظ ہے۔ مسلماناں دے مذہبی معاملات وچ مداخلت کیتی جا رہی ہے۔ حجاب اتے پابندی، حلال چوکھنا نماز کھڑنے اتے پابندی، داڑھی رکھنے اتے قدغن، مسجداں زیارتاں اور قرآن پاک دی توہین، مسلمان کڑیاں دی عزتاں دی پامالی ہر تڑے دا معمول بنیا دا ہے۔ بھارتی حکومت دی شعا اتے مودی دے چیلے چانٹے وزیر و مشیر بڑے بڑے اجتماعات وچ بنگار کے مسلمانوں کو قتل کرنے دا اعلان کر رہے ہیں۔ وسطائی مودی سن مسند اقتدار سنبھالدے ہی ایک ایجی قاتل فورس مارز وجود وچ آندی جنہاں کو گاؤ رکشک آخیا جلدا ہے۔ انہاں سن بھارت دے شرق و غرب وچ نہ صرف مسلماناں دا ہجومی قتل کیتا بلکہ مسلمان کڑیاں دی چادر عصمت کو بھی پامال کیتا گیا۔ وسطائی مودی ایک باری پھر ہندوستان وچ گجرات دی تاریخ دہرا رہے ہیں، جدوں اس سن 2002 وچ 500 تھی زیادہ مسلماناں کو مولی گاجر نالوں کپیا سا۔ مودی جدید دور دا ایک ہٹلر۔ مودی دا ہندوتوا نظریہ نہ صرف بر صغیر بلکہ پوری عالمی امن واسطے ایک مچ بڑا خطرہ ہے۔ NRC CAA لاؤ جہاد تبدیلی مذہب حجاب اتے پابندی بھارتی حکومت دے غلیظ عزائم جنہوں اتے بھارتی مسلمانوں کو سخت خفگی ہے۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ مستقبل قریب وچ بھارت وچ مسلم کشی دا بڑا سانحہ برپا ہونے والا ہے۔ اس واسطے عالمی برادری کو قبل از وقت بھارتی مسلمانوں کو بچانے واسطے عملی اقدامات چینا دی ضرورت ہے۔